بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب اپنے خیالات کا اظہار فرمان واسطے تشریف لے آندے نے شیر اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب، اور میں تمام آنے والے معزز مہمانان گرامی کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ بڑی محبت کے ساتھ تشریف لائے۔ اللہ آپ کا آنا مبارک کرے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضى۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ جی ڈبلنگ ذرا بند کرے یہ کوشش۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ۔ نہیں ہوں قائل میں کسی بھی ازم کا، مجھے قرآن سا رہبر شہانہ ملا ہے۔ مبارک ہو حافظ کے قرآن کو یارو، جسے دو جہاں کا خزانہ ملا ہے۔ میں پوچھنا وا فلک دے تاریاں نو، لوکی سو گئے تسی کیوں جاگ دے ہو۔ چمک چمک کے رات دی بنے زینت، جوک جوک کے تھلے کی چاک دے ہو۔ منو اگو فلک دے تاریاں کیا، ساڑی واہ نہ کوئی پیش جام دیئے۔ چھڑ کے فلک جامعہ مسجد عزیزیہ چ آ بئیے، جتو آواز قرآن دی آم دیئے۔ سامعین حضرات، بغیر کسی تطویل اور تمہید تو میں اپنی بات نو شروع کرنا چاہنا۔ میرے انتہائی پیارے بھائی، میرے محسن حضرت مولانا رانا نصر اللہ صاحب، انہاں دا حکم، کیونکہ 3 پروگرام اس تو بعد ہونے۔ پہلی تقریر گنجے والی کاٹی ہے، دوجی مدینہ مسجد جیر روڈ تے، تیسری آخری سوئے حاصل ہے۔ تو ٹائم تے ذرا مشکل سی، لیکن میں نہ نہیں کر سکیا۔ اللہ تعالیٰ رانا صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اچھی کبو آمین کی ہو گیا جی۔ اور انہاں کو اللہ دین دا کم زیادہ تو زیادہ لائے، اچھی کرو۔ مولانا عاصم متولی صاحب کہہ رہے سن بھی ساڑھے نہ تھوانو پیار نہیں پئی، منو تھوڑے سارے نہیں پیار۔ جنہیں تو ہی بیٹھے ہو، کئی بزرگ ملک پور تو آئے نے، میرے پیچھے جمعہ پڑھ دینے، تو سارے ساتھی دوست احباب جنہیں بھی بزرگ نے، میرے اے الحمدللہ بزرگ نے، بھائی نے، اللہ تھوڑے سارے دا آنا قبول فرمائے۔ پہلی حدیث جڑی ہے نا، قرآن دے سکھت سکھان دینا، نبی دے صحابی نے حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كحجر حاج تامن حجته۔ نبی علیہ السلام نے فرمایا من غدا الى المسجد، ایک بندہ مسجد دی طرف آیا ہے، کرو نماز پڑھنے واسطے آیا کہ نماز دا ٹائم ہو گیا، نماز پڑھنی آلریڈی، نماز دا ثواب تے او دے کھاتے چ لکھے ہی جانا ہے، لیکن کروں ارادہ بنا کے آیا ہے کہ آج قاری سہیب صاحب نے ہونا سی، قاری سہیب صاحب آ رہے نے، جماعت دے علماء آ رہے نے، انہاں دا درس بھی سننا ہے، کروں ارادہ لے کے آیا
نماز دا سواب الگ ہے، وہ ملنا ہے، وہ لکھیا گیا ہے۔ جدو اسی گھروں ٹر پینے وضو کر کے نماز دا سواب لکھیا جاتا ہے، لیکن ارادہ یہ بھی ہے کہ خیر دی گل سیکھن آیا ہے، قرآن حدیث سیکھن واسطے آیا ہے۔ ایک کو بندہ ہے او یعلمہ جڑا قرآن حدیث سکھان آیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے یہ خیر دی گل سکھن سکھان والے، قرآن و حدیث نو سکھن سکھان والے، کان لہو کا اجر حاج تا من حجتہ، اللہ انہاں نو مبرور مقبول حج دا ثواب عطا کر دے گا۔ کتنا بڑا اجر ہے، بولیے اجر ہے کہ نہیں؟ بولو۔ تھانو سارے نو مقبول مبرور حج دا ثواب اللہ نے عطا کیتا ہے، کیونکہ اس پیغمبر دی حدیث ہے اور سکے بند حدیث ہے کہ جس پیغمبر دی زبان چو کدی غلط بات نکلی، جہان غلط ہو سکتا ہے، سونے محبوب دی زبان غلط نہیں ہو سکتی۔ نمبر 2، میں مبارکباد دیاں گا انہاں بچیاں دے ماں باپ نو، بچیاں دے ماں باپ نو جنہ قرآن پڑھے ہے، درس نظامی پڑھے ہے، قرآن حفظ کیتا ہے۔ اللہ تعالیٰ انہاں بچیاں نو اپنے اساتذہ واسطے، ایتھوں دے انتظامی احباب واسطے جڑے انتظام و اہتمام کر دینے، اور انہاں بچیاں دے ماں باپ واسطے اللہ انہاں بچیاں نو قیامت دے دن کامیابی دا سبب اور ذریعہ بنائے۔ تو میں تسا احباب دے سامنے چند گزارشات عظمت قرآن اور پڑھن پڑھان دے حوالے نہ بیان کرنا چاہنا۔ نبی دے صحابی حضرت ابو ہریرہ سب قید رضی اللہ تعالیٰ انہاں 7 ہجری چ اسلام قبول کیتا ہے۔ 11 ہجری دے اوائل چ نبی علیہ السلام دنیا تو رحلت فرما گئے، اور پیغمبر دی معیت چ کنی دیر رہے؟ 3 سال 2 مہینے۔ 3 سال 2 مہینے دی اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے 5374 حدیثاں زبانی یاد کی تھی۔ کنیاں 5374 احادیث زبانی یاد کی تھی۔ کسے نو اینیاں حدیثاں یاد نہیں سن۔ 5500 حدیث دے حافظ ہوئے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ۔ صحابہ کہندے نے جدوں کو مسئلہ پھسدا سی، اڑدا سی، اسی حضرت ابو ہریرہ ور رجوع کرنے سا، حضرت ابو ہریرہ پیغمبر دی حدیث سنان دے سن، ساڈا مسئلہ حل ہو جاندہ سا۔ اور عورتاں دے وچوں سب تو زیادہ احادیث دیاں راوی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے۔ نبی علیہ السلام دے کول ایک دن حضرت ابو ہریرہ بیٹھے نے، یہ حدیث آئی ہے مسند ابی ہریرہ۔ ساڈے مولانا عطا اللہ طارق صاحب گزرے نے ایک گگو منڈی بورے والے دے کول، ایک قصبہ بہت بڑا اتھوں دے، انہوں نے کتاب لکھی ہے مسند ابی ہریرہ، اور وہ دے اندر صرف انہاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں حدیثاں کٹھیاں کی دیا، اور کوئی نہیں، جنیاں حدیث نہیں۔ مسند ابی ہریرہ دے اندر حسن درجے دی روایت ہے۔ نبی علیہ السلام نے کہیں اللہ رسول منو کہ بات دی نصیحت کر دیو۔ نبی علیہ السلام فرماتے ہیں ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر۔ اللہ دے رسول میں قرآن پڑھاں گا، قرآن پڑھاواں گا، منو بھی کچھ ملے گا۔ آقا فرماتے ہیں ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا نا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ کتنی بڑی بات، 70,000 فرشتہ جیڑا قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جاندہ ہے بندہ، او دی قبر تے بلا ناگا 70,000 فرشتہ او دی بخشش دی دعا کردہ ہے۔ دیکھو کتنا بڑا عمل ہی، یہ معمولی کیس نہیں۔ دنیا دی جنی تعلیم ہے نا، کسی نے ڈبل ایم اے کیتا ہے، انجینئرنگ کیتی ہے، کوئی انجینئر ہے، کوئی ڈاکٹر ہے، کوئی فلاسفر ہے، کوئی کچھ ہے، یہ دنیا دی ساری تعلیم ہنر ہے، علم ہے یہ جڑا اللہ نے 2 گتیاں دے اندر بند کر دیتا ہے، ایک قرآن ہے، دوجا نبی پاک دا فرمان ہے۔ اور آمینہ دے لال آئے بھی اس مقصد واسطے نے، آپ دے کئی مقاصد نے دنیا تے آنتے، لیکن پہلا مقصد کی ہے؟ فرمایا ربنا وابعث فیہم
रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने आमिना दे लाल तो आन तो कई साल पहले दुआ की थी। जदों बैतुल्ला बनाया अरशां तो आवाज आउंदी है, ऐ मेरे खलील जी जी रब्बे जलील, फरमाया मेरे घर दे बनान दियां मजदूरियां ते मंगो की मंगदे हो। फिर मैं हजरत खलीलुर रहमान अलैहिस्सलाम ने दुनिया दा मालो मता नहीं मंगया, दुनिया दा माल नहीं मंगया, दुनिया दा मालो मनाल नहीं मंगया, जाहो जलाल नहीं मंगया, बल्कि मंगन वाले कौन ने? इब्राहीम खलीलुल्लाह। जिथे मंगदे ने ओ है बैतुल्ला, आमीन कहन वाले इस्माइल ज़बीहुल्लाह, ते जो मंगदे ने ओ मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु। ओए लैट एक काम नहीं करती, एडियां तेज लैटां बाल छड़ियां आ एक सही नहीं, इन्हां दा सेक भी बड़ा है। आइए जरा गौर कीजिए, हजरत इब्राहीम आते ने अल्लाह रसूल भेज इन्हां दे विचों, इन्हां दे वाल की करेगा? यतलू अलैहिम आयातिका, मेरे नबी दे आउण दा मकसद फरमाया लोगो ये भी सी, आप कुरान दी आयतां पढ़ पढ़ के सुनाए, वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा, कुरान भी पढ़ाए ते हिकमत तो मुराद हदीस भी पढ़ाए। आइए इन्ना वयुज़क्कीहिम, कुरान हदीस के जरिए इन्हां दा तज़किया करे, इन्हां नूं गुनाहां तो पाक करे। इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हुन अजीजुल हकीम कौन है? युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति वल अर्ज़, अर्ज़िल मलिकिल कुद्दूसिल अज़ीज़िल हकीम, हुवल्लज़ी बअस फिल उम्मियीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। मेरे आका दे आउण दा मकसद, आप आए अनपढ़ां दे विचों, अनपढ़ां चो आए, लेकिन उम्मी दा जदों निस्बत नबी वाल होएगी फिर इहदा माना अनपढ़ नहीं। उम्मी ओनू कहा जाता है जिहड़ा किसी इंसान कोलों ना पढ़िया होए, डायरैक्ट रब रहमान कोलों पढ़िया होए। नबी दा उस्ताद जमीन की धरती ते हुंदा ही नहीं। एक ना ईसाई राइटर गुजरिया माइकल हार्ट, उन्हें किताब लिखी है दुनिया के 100 अजीम इंसान। उहदे टाइटल दे उत्ते उन्हें नाम लिखिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। दुनिया का सब तो अजीम इंसान कौन है? उहदा नाम है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हें पूछा भी क्यों तू ईसाई है? उन्हें क्या मैं 99 बंदियां दी सीरत का मुतालिया किया, किसी दे 5 उस्ताद, किसी दे 10, किसी दे 20। दुनिया च कोई शख्सियत मुहम्मद की जात है जिदा जमीन की धरती ते रब ने उस्ताद बनाया ही कोई नहीं। बल्कि आका फरमाते ने इन्नमा अना बुइस्तु मुअल्लिमा, अल्लाह ने मुन्नू पूरी कायनात वास्ते उस्ताद बना के भेजे है। आका आए किन्ना चो? उम्मियां चो, अनपढ़ा चो। मक्के चन चढ़े आ जद लो होई, फिर कह दियो मक्के चन चढ़े आ जद लो होई, सोना काली कुफर दी रात मुका ने आया, राहों भुलिया जांदिया राइयां नू गली बाग बहिश्त वखा ने आया। फसे हुए सन जेड़े विच गुनाहां दी दल दल, मुशफिक बाहों फड़ बने ला ने आया। आओ दियो मुबारका सानू लोको, साडे सुतड़े नसीब जगा ने आया।
میرے پیغمبر نے مکے دی یونیورسٹی اور مدینے دی یونیورسٹی دے اندر کی پڑھایا؟ بولو کی پڑھایا؟ وہ کو پتہ بھی آ جائے کہ نہیں؟ ایک قرآن تے دوجا اور کتاب تو مراد قرآن ہے، حکمت تو مراد محمد دی حدیث ہے. یعنی قرآن حدیث دا علم 10,000 نبی دے صحابہ نے جنہ نبی پاک کو قرآن حفظ کیتا ہے. 1,34,000 صحابہ دی تعداد ہے جنہ میرے پیغمبر دے سامنے بہ کے گوڈے ٹیک کے قرآن و حدیث نبی کو پڑھے ہیں. اور قرآن حدیث دا پڑھنا کتنا اچھا اور سچا عمل ہے. جڑا قرآن دا قاری ہے نا، ایک عربی دے اندر فتاوی الدین الخالی سے مولانا امین پشاوری حافظہ اللہ تعالیٰ انہوں نے سیدھ دے، وہ دی جلد نمبر 6 دے اندر انہوں نے ایک حدیث آندی پھر مرن تو بعد کون لوگ نے جنہاں نو قبر دی مٹی نہیں کھاندی. ایسے وجود بھی ہے جنہاں نو جویں دفن کرنا ہے قیامت تک انہاں اوویں ہی رہنا ہے. انہاں چ پہلا نمبر انبیاء دا ہے، دوجا نمبر شہداء دا ہے، نبی دے صحابہ نے، اولیاء الرحمان نے، اور 5ویں نمبر تے قرآن دا قاری، قرآن دا حافظ ہے جدے سینے چ قرآن جمع جدو یہ دنیا تو فوت ہوندا ہے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دینے زمینے تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہی یہ دا گوشت نہ کھائیں. تے زمین زبانے حال جو بول کے اندی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے تے تیرا قرآن ہے. ہن جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی تے انہوں جہنم دی آگ کیویں کھائے گی؟ بولیے. اور قرآن دا جڑا ماہر ہے قیامت دے دن ایدہ شمار اللہ دے مقرب ترین فرشتیاں دے اندر ہوئے گا. اور قرآن دا کاری آئے گا، اللہ کہیں گے قرآن دے کاریا بسم اللہ دی بے تو شروع کر دے، قرآن پڑھدا جا، جنت دیاں سیڑیاں چڑھدا جا، جتھے والناس دی سین آ جائے گی اتھے تیرا آخری مقام آ جائے گا. اس واسطے میرے بھائیوں اپنے بچیاں نو قرآن دی تعلیم ناراستہ کیجئے. ڈاکٹر بناؤ میں انکار نہیں کردا، انجینئر بناؤ میں انکار نہیں کردا، انہاں بچیاں نو تسی دنیا دے بہت بڑے اللہ اکبر افسر بناؤ میں انکار نہیں کردا، جیڑی مرضی ڈگری دعاؤ. لیکن ایک گل یاد رکھے آجے اگر 4 بچے نے ایک بچہ اللہ دے دین واسطے وقف کر دے ہو، اگر 2 بچے نے ایک بچہ وقف کر دے، کم از کم وہ بچہ تیار کر جا جدوں تیری میت پئی ہوئے تیرا بیٹا خود تیرا جنازہ پڑھائے. نہیں تو اگلے دن ایک ڈاکٹر فوت ہویا میرا یار سی 4,000 فیس لیندہ ہی چیک کرن دی، اگوں دا ایک بیٹا وہ بھی ڈاکٹر MBBS پتہ نہیں کنیاں ڈگریاں تے پیو دی میت پئی ہے تے بیٹا کی آندہ ہے ابا دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا جنازے دی دعا یاد ہی نہیں اکرائی. دنیا دیاں ڈگریاں دے کے ٹر گیا تے ابا جنازے دی دعا میں نعودی کوئی نہیں. کنہ او بد قسمت انسان ہے کہ جدہ بچہ خود اپنے باپ دا جنازہ نہ پڑھائے. اور تو انہوں پتہ ہے یہ بھی حدیث ہے. آقا فرماؤں دینے جدو بیٹا باپ واسطے دعا کرتا ہے ربنا اغفر لی والی والدیا وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابِ اللہم اغفر لہا اللہم اغفر لہو ورحمہو وعافیہی وعفو عنہ اللہم ادخلہ الجنت الفردوس. جدو بچہ دعا کردہ آمینہ دلال فرمان دینے اللہ دے باپ دا درجہ جنت چیک بلند کر دینے. وہ درجہ کڈا ہے جنت دا؟ فرمایا کما بین السماء والارض، جنہ زمین آسمان دا کھلائے نا ایڈا وڈا درجہ جے جدو پتر زمین تے دعا کردہ اللہ او ہی ایک درجہ بلند کر دینا. تے بندہ کہیں اللہ میری کیڑی نیکی پسند آگئی روزی درجے بلند ہونڈے نے. فرمایا تیرا بچہ قرآن دا قاری ہے، قرآن دا حافظ ہے، دین دا عالم ہے. جدوں دعا کردہ ہے اسی او دو ہی درجے بلند کرنے ہاں، انہیں دعا ماں کر دیا رہنا ہے آسا تیرے جنت درجے بلند کر دیا رہنا ہے. ایویں سمجھو بندے دے مرن تو بعد سواب دا TCS شروع ہو جاندہ ہے. TCS سمجھ دیو وہ بول دے نہیں TCS ہاں دے نا وہ TCS کرا دے. TCS دا معنی ہے کہ بندہ مر گیا سواب پیچھو جاری ہے. بچہ قرآن پڑھ رہی ہے
سواب کنوں مل رہا ہے؟ ماں باپ نو قبر چ بچہ دین بیان کر رہا ہے تے سواب کنوں مل رہا ہے؟ قبر دے اندر. میں نا میرے ابو جدو فوت ہوئے انہاں دا بھی جنازہ الحمدللہ میں پڑھایا, میری اپنی والدہ دا بھی میں پڑھایا. میرے استاد آئے مولانا فروغ راشی صاحب جنہاں کو میں بخاری پڑھی. میں کہا استاد جی تو ہی جنازہ پڑھاؤ. کہنے لگے تینوں میں کہتے واسطے پڑھایا؟ میں کہا استاد جی تو ہی بزرگ میرے استاد, میری جرت نہیں میں آگے کھلوا تو ہی پیچھے کھلوتے ہو. کہنے لگے آج میں تینوں ساری جرتاں تے اجازتاں بھی دینا تو آپ پڑھا. بہرحال میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان, بزرگاں دا میں جنازہ پڑھایا. تے بعد چ مینوں کہن لگے اے جیڑا درد تیرے دل چ نا میرے دل چ نہیں ہونا. دنیا دے سارے مولوی شیخ کٹھے ہو جان نا تے تیرا جنازہ او پڑھان جیڑا درد اللہ نے تیرے بیٹے دے دل چ تیرا پایا نا وہ کسے دے دل چ نہیں ہے. اپنے اندر کچھ احساس پیدا کیجئے کہ بچے بہت بڑی نعمت نے, انہاں نو ضائع مت کرو, انہاں نو دین پڑھاؤ. دنیاوی تعلیم دی بھی ضرورت ہے وہ بھی دیو, میں او دا انکار نہیں کردا, لیکن دین نو مقدم رکھو. حافظ عبد المنان وزیر آبادی رحمہ اللہ اکھاں تو نبینے سن تے باپ نے نبینہ سمجھ کے مسیطے داخل کرا چھڑیا. چلو کوئی دو چار صورتاں یاد کرے گا تے کدے جماعت کرا لے گا, معذور ہے. ہن باپ دی جانے بلا انہیں بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے. قرآن دے حافظ ہے, اسن سیاستہ دے بھی حافظ. تے باپ دنیا تو فوت ہویا ہے, خواب دے اندر باپ ملیا پتر عبد المنان دنیا جو قرآن تو پڑھنا ہے تے جنت درجے میرے ودن ڈھے نے. تے ایتھے آن کے پاکستانہ دجے پتر بھی نبینے ہوندے انہاں نو بھی قرآن دے کاری بنا دیندا. او یارو میں اپنی گل تھانوں سنانا. میری وائف جڑی فوت ہو گئی ہے نا, اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. وہ تہجد گزار بی بی سی, ایک دن 5 پارے قرآن پڑھ دی, ڈیلی وہ دی روٹین سی. جدو بزرگ فوت ہوئے نا تو انہوں خواب آیا. خواب کی آیا انہوں پہ ابا جی نا ایک چٹا گھوڑا ہے بڑا سونا, سونے دا بڑا خوبصورت دے دے چڑھے نے تے آئے نے. کہندی میں کہ ابا جی یہ گھوڑا تھانوں کنے لے کے دیتا ہے؟ کہنے لگے مینوں حافظ نے لے کے دیتا ہے. ابا جی نوں تے پر بھی لگے نے تے بڑا خوبصورت ہے, یہ گھوڑا عام نہیں. تو میرا چھوٹا بھائی سرور نے نہیں لے, وہ تے نماز نہیں صحیح طرح پڑھدا, انہیں کی لے کے حافظ نے لے کے دیتا ہے. مراد کی ہے کہ میرے بزرگاں نے پٹھے تے مزدوری کر کے جتھے اٹا پک دیاں نے پوری زندگی آگ تے کھلو کے مزدوری کر کے مینوں پڑھایا ہے. تو اور عموماً کہنے ہوندے سن پتر میں رب دی عدالت چے کہہ سکنا میں تینوں زندگی چ حرام دا لقمہ نہیں کھوایا, اور حلال تے حرام دا پتہ اولاد تو لگدا ہے. جس بندے دی اولاد دین وال نہیں, وہ جٹ ہو گئی ہے, تنگ کر دی ہے, وہ دے دل دے اندر دین دی مس ہے ہی نہیں, وہ بندہ سوچے کہ میں انہاں نوں کمائی حلال دی کھوائی ہے یا حرام دی. حضرت امام بخاری رحمہ اللہ دے باپ دنیا تو فوت ہوئے, فوت ہون لگیا کہنے لگے اللہ تیرا شکر ہے میں آج تک اپنے بچیاں نوں حرام دا لقمہ نہیں کھوایا. میں بلا چچک کہہ رہا اللہ تیری عدالت بھی کہاں گا کہ میں اپنے بچیاں نوں حرام نہیں کھوایا. تو پھر حلال دا نتیجہ کی نکلیا, اللہ نے امام بخاری پہ بیٹا دیتا ہے. کنے لاکھ حدیث دے حافظ سن؟ 6 لاکھ حدیث دے حافظ سن. 11 سال دی عمر چ امام بخاری 70,000 حدیث دے حافظ سن, اور انہوں نے صحیح بخاری لکھی 16 سال دی عرصے دے اندر 7,563 حدیثاں لکھیاں. ہر حدیث لکھن تو پہلے غسل کرتے سن تے 2 نفل پڑھتے سن, پھر نبی دی حدیث لکھتے سن. 8 سال رحمت دے پرنالے تھلے بہ کے حدیث لکھی کعبۃ اللہ حتیم چ, تے 8 سال روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھی. ایویں قرآن تو بعد زمین دی دھرتی تے صحیح ترین اگر کتاب ہے تو صحیح البخاری ہے. اور حافظ عبد المنان وزیر آبادی ویکھ لو, نبی نے سن تے باپ نے کیا پتر ہون پاکستانہ میں دوجے پتر بھی نبی نے ہوندے, انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنا چھڑ. اور تفسیر کبیر امام رازی دی سکے بند بات لگا کر حسن درجے دی روایت ہے. حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر رہے نے تے ویکھیا ہے قبر دے وچوں نا اگ شولے مار دیے پئی. او تھانوں کی کرن دے ہو تے یہ پہلو کام کریا کرو, تو ہی جدوں ہی شروع ہو جانا ادو یہ کام شروع کر دیتا. آئیے ذرا غور کیجئے
حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر دے ویکھیا نا ایک قبر چو آگے شولے مار رہی آندے نے اللہ میری آنکھ نے ویندی آگ نہیں ویکھی ایدہ گناہ کی یہ توجہ میرے وال فرمایا ایدہ گناہ نہیں میں دسنا عیسیٰ جدو واپس آؤ گے پھر دسانگا واپسی آئے قبر دی نار گلزار بن گئی ہے اللہ جاندیاں نار آؤندیاں گلزار کی گالے فرمایا جدو فوت ہویا ہے یہ دے مرن تو بعد بچہ پیدا ہویا ہے یہ دے بچے نے آج پہلے دن بسم اللہ پڑھی ہے یہ دے نکے جے بچے نے بسم اللہ پڑھی منور شیبری تے حیاء آگئی یہ دے بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے آئے اور بچہ بسم اللہ پڑھے تے پیو دی قبر ٹھنڈی ہو جائے جے بچہ حافظ قرآن بن جائے بول دے نہیں یہ دنیا دا مال ایتھے ہی رہ جانا ہے جنہ مرضی کٹھا کر لو کدی کسے کفن نو جیب نہیں لائی پہ چلو اے چوری صاحب حاجی صاحب انہاں دی کفن نو جیب لا کے مال وچ پا کے نال ہی بھیج دیو کدی لائیے بولو تے صحیح آقا فرماؤندے نے 3 چیزاں بندے دے مرن تو بعد بھی قیامت تک ثواب جاری رہندا ہے 3 چیزاں باقی ہر چیز منقطع بینک بیلنس بھی ایتھے رہ گیا ہے کوٹھیاں ایتھے رہ گئیاں پلازے ایتھے رہ گئے کوئی چیز نال نہیں گئی وہ میرے بھائی کفن چوی شک کے قبر چوی شک کے موت برحق کے پتہ نہیں جان لگیا کفن بھی لبنا ہی کہ نہیں میں تے ضیاء الحق ول ویکھیا نہ قبر ملی نہ کفن ملیا ٹوپی ایک پھڑ کے نپی ہے نا اسلام آباد بول دے نہیں جرنیل بھی سی صدر بھی سی لیکن کچھ نہیں ملیا بڑے بڑے کپڑیاں دے ملاں دے مالک اسی ویکھے لیکن دنیا تو جان لگیا ایک گل کپڑا نہیں مل سکیا بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نل ٹردا سے تو ہی کتن کے آج قبرانو لے چلے تینو جنجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے جنہ واسے کٹھا کرنا ہے نا پہنا دے بھی حق ماری جانا ہے پراواں دے بھی ماری جانا ہے کدے واسے اولاد واسے انہاں دی وفا کی لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو اے اوقات تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے اے حقیقت ہے لیکن نبی پاک نے فرمایا صدقۃ جاریہ مسجد بنا دیتی ہے مدرسہ بنا دیتا ہی مال خرچ کر کے اللہ نے تو مر گیا قیامت تک کہ مسجد رہ نہ رہے تینو برابر دا ثواب قبر چ مل دیا ہی رہنا ہے مدرسہ بنایا مسجد بنائیے نیکی دا کام کیتا ہے صدقۃ جاریہ اگے فرمایا او علم ينتفع به او علم جتنا لوکاں نو نفع دیندا رہیا ہے علم پڑھاندا رہیا ہے بچے پڑھے نے شاگرد نے اگے پڑھ رہے نے قرآن سنا رہے نے تبلیغ کر رہے نے ایک قبر چ پیا ہے انہوں برابر دا ثواب مل رہا ہے میں علم بیان کر رہا میری وجہ تو جڑے لوگ توحید وال آ رہے نے شرک چھڑ رہے نے بدعات چھڑ رہے نے اللہ انہوں نے صحیح مسلک عطا کر رہا ہے میرے مرن تو بعد میرے واسطے وہ بھی نجات دا سبب نے اور تیسری بات ولد الصالح نیک اولاد اے جڑے ٹوپیاں پا کے بیٹھے نے اے جڑے مسجد دیاں صفاں دے بیٹھ کے قرآن پڑھ دے نے اے نیک اولاد تیرے مرن تو بعد تیرے واسطے صدقہ جاری ہے کہ اگر پترانو نماز والے پاسے ہی نہ لا کے گیا بول دے نہیں ایک میں تھانوں آج گل دسا بچے نو چھوٹیاں ہوندیاں انگل تو پھڑ کے مسجد چ لیا ہوگے نا
تے ساری زندگی مسجد دا دروازہ نہیں چھڑے گا تے جے ابا حضور سویرے آپ ہی ستا رہے تے بچیاں تے مسجد کی لینا ہونا ہے بولو ہاں تے جے اٹھ کے کہو نماز پڑھی جے انہاں کہنا ابا تو پڑھی ہے تو اپنی گل کرنا پہلو سانو کہن دیا نماز پہلو باپ خود تے پڑھے اللہ اکبر کبیرہ ایک واقعہ منو یاد آیا حضرت عبد الرحمن فروخ جہاد واسطے چلے نے بیوی نو 30,000 درم دیتا ہے اے لویا تیرا خرچہ ہے خرچ میں پتہ نہیں ان کدو آنا ہے نہیں آنا 30,000 درم دے کے حضرت عبد الرحمن چلے گئے امام ربیعہ ایک مدینے دے بہت بڑے امام گزرے نے مسجد نبوی دے خطیب بھی نے اور امام بھی نے امام ربیعہ بہت بڑے محدث گزرے نے امام ربیعہ دی ماں نے نا وہ 30,000 درم لا کے نا اپنے بچے تھے انہوں دین دا عالم بنا دیتا ان باپ آیا 30 سال بعد جہاد تو واپس تے تلوار دی اسرا انی مار کے دروازہ کھول دے تے اندر ہن پتر بھی جوان سی انہوں نے کہا بابا کی گل کدھر کون ہے تو انہوں نے کہا بھئی تو کون ہے انہوں نے کہا میں اس گھر دا مالک ہاں تو بابا کہنے لگا میں بھی مالک ہاں وہ دوویں پیو پتر آپس چچی بولے نا تے اندروں آ گئی ماں عبد الرحمن فروخ دی بیوی امام ربیعہ دی والدہ کہنے لگا پتر یہ تیرے والد ہی نے رات دا ٹائم سی مغرب دا باپ رات نو سو گیا تے اپنی بیوی نو آندہ اللہ والی میں تینو 30,000 درم دے کے گیا ذرا دا حساب سے دے کہنے لگی حساب تو ہی سو جو تھکے آئے ہو تے سویرے تو ہی جو نماز پڑھ کے مسجد نبوی چ آؤ گے پھر حساب دے ہن مسجد نبوی چ امام ربیعہ سویرے فجر دی نماز پڑھاندے سن تے اسرا ممبر تے بیٹھ جاندے سن تے سامنے چٹیاں داڑیاں والے بزرگ دے مسجد نبوی کھچا کھچ بھری ہے ہتھاں وچ کاپی پینسلاں نے وہ درس دیندے سن حدیثاں لکھدے سن قرآن پڑھیا ٹھنڈ پا دیتی تے درس شروع ہویا ان نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگے لکھ رہے تے نال دے نو اسرا کون اے کون ہے بھئی ہے جڑا درس دے رہا ہے وہ آندا ہے کیوں تو پہلی دفعہ آیا تھے آندا میں تے بڑی دور گیا سا پہلی دن ہی آیا پر ہے کون ہے اے صاحب دا نام کی ہے کہنے لگے امام ربیعہ نے تے اے عبد الرحمن فروخ نامی ایک آدمی گزرے ہیں وہ جہاد تے کدے گیا پتہ نہیں 25-30 سال مر گیا کہ روڑ گیا سانو نہیں پتا لیکن وہ اپنی بیوی نو 30,000 درم دے کے گیا سی خرچہ انہیں 30,000 درم لا کے نا تے انہوں دین دا مبلغ تے قرآن دا قاری تے حدیث دا محدث بنایا یہ ہن روزانہ نبی پاک دے ممبر دے بیٹھ کے درس دیندا ہے اگے جڑے بیٹھے نے نا کوئی پتہ نہیں بخارے تو چل کے آیا کوئی بغداد تو چل کے آیا سارے دے شاگرد نے وہ جڑا بندہ سی نا وہ رون لگ پیا عبد الرحمن فروخ خوشی نہیں رون لگ پہ گھر گئے بیوی آندی ہے بہ جاؤ حساب لے لو کہنے لگے تیرے حساب دین دی لوڑ نہیں حساب تے مسیح تو ہی لے ہیں مسئلہ ہے کہ اپنے بچیاں نو دین دے عالم بنائیے قرآن دے قاری بنائیے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ حضرت پروفیسر ساجد میر صاحب دے تایا جان کہا رہا ہے برے صغیر چیٹا اتنا بڑا عالم کو نہیں گزریا پتہ جی مولانا ابراہیم میر سیال کوٹی وہ شخصیت ہے جدو مرزے نے دعویٰ کیتا سی 2 کتاباں لکھیاں ازالہ اوہام سطح الاسلام 1891 دے اندر جنہوں نے پہلا دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا حیات مسیح تے سب تو پہلے کتاب جس شخصیت نے لکھی وہ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ اور وہ دپاچہ کنے لکھیا ہے پیر مہر علی شاہ گولرا شریف والے انہاں لکھیا دپاچے جائی تو بعد کتاب حیات مسیح تے نام ہی لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے 2 جلداں دے اندر مولانا ابراہیم میر سیال کوٹی گھر آئے تے ماں بیٹھی ہے سین چ تے ماں دی پتر کو حافظ لبائی ادو حافظ ٹاویں ٹاویں ہوندے سن حافظ لبنا پیندا ہن تے ماشاءاللہ مسیتاں تھوڑیاں نے حافظ بہتے نے ایک حافظ سناندا پیچھے 4 سامنے کھلوتے ہیں ادو حافظ جڑے ہیں بالکل اما حافظ تے کو نہیں لبا فرمایا پتر میرا دل کردا سی تو دین دا عالم بڑا بڑا ہے تے تراویاں کی حافظ پیچھے کھلو کے پڑھنی ہے نا تو میرا دل کردا سی تو قرآن سنائے میں پیچھے کھلو کے سنا تے نال اما رو پئی تے ماں نو پھڑ کے سینے نہ لائے فرمایا ماں دعا کر پہلے روزے پہلا پارا یاد کیتا تراویہ ہی سنایا دوجے روزے دوجا پارا یاد کیتا تراویہ ہی سنایا رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے اے او ماما نے
میرے بھائیو اگر چاہتے ہو ساری آخرت سنور جائے پھر خدا را اپنے بچیاں نو دین دے عالم، قرآن دے قاری، قرآن دے حافظ بناؤ، انشاءاللہ مرن تو بعد یہ بچے انشاءاللہ تعالیٰ تھوڑی میری کامیابی دا سبب بن گے۔ وآخر دعوانا الحمدللہ۔